نو حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو فرماؤندے نے میں مدینے نو چھڑ کے مدینے ہجرت کر کے کسے اور شہر دے اندر نہیں جا سکتا او میرے بھائی ان مدینے دیاں گلیاں دے اندر آوازاں گونج دیاں نے عثمان اج تو بعد اسی تہاڈا کھانا بھی بند کر دیتا ہے ویکھ لیں اج وقت دے حکمران دا کھانا بند کر دیتا گیا ہے وقت دے حکمران دا پانی بند کر دیتا گیا ہے عثمان اج تو بعد تہاڈا سی کھانا بھی بند کر دیتا ہے تے پانی بھی بند کر دیتا ہے میرے بھائی اس نالوں پڑھ کے اور کی ظلم ہو سکتا ہے سیاتی ہو سکتی ہے جس عثمان نے سخاوت دی وجہ تو سخاوت نو عظمت ملی جس عثمان نے سخاوت دی وجہ تو اجڑے گھر آباد ہوئے جس عثمان دی سخاوت دی وجہ تو شیر خدا حیدر کرار حضرت علی رضی اللہ تعالی عنہ دے گھر رونق آئے اج میرے عثمان دا کھانا بھی بند کر دیتا گیا ہے پانی بھی بند کر دیتا گیا ہے آپ نو پتا چلیا کہ باغیاں نے میرا کھانا بھی بند کر دیتا ہے تے پانی بھی بند کر دیتا ہے آپ نے حضرت علی حضرت طلحہ حضرت زبیر حضرت ابی عائشہ صدیقہ رضی اللہ عنہم اجمعین انہوں پیغام بھیجے آئے کہ باغیاں نے میرا کھانا بند کر دیتا ہے پانی بند کر دیتا ہے اگر میرے تک پانی پہنچا سکتے جے تے پانی پہنچا دیو تے شیر خدا حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ نے پانی دا مشکیزہ اپنے سر تے رکھ لے آئے تے عثمان دے گھر وال جا رہے نے تے باغیاں نو پتہ لگ دائے اے اکے کھڑے ہو جاندے نے انہاں نے پیارے علی رضی اللہ تعالی عنہ دے کولوں پانی دا مشکیزہ کھو کے تے پانی زمین تے گرا دیتا ہے آپ غصے وچ آ گئے نے او باغیو تسی اپنے آپ نو مسلمان کہلان والے جے کھانا پانی تا کافر بھی بند نہیں کر دے مسلمانہ دے دستور نہیں کہ کسے دا کھانا بند کر دیتا جائے پانی بند کر دیتا جائے انہاں دے دل تے کوئی اثر نہ ہویا آپ نے اپنا امامہ اتاریا پگڑی اتارے تے دیوار دے اوپروں حضرت عثمان لے گھر دے اندر سٹ دیتی کہ حضرت عثمان سمجھ جان حضرت علی پانی لے کے آئے نے لیکن انہاں نے اندر پانی نہیں جان دیتا اور میرے پیارے علی رضی اللہ تعالی عنہ اس آیت دی تفسیر بن کے وخا دیتا آپ نے محمد الرسول اللہ کہہ دیو محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اور میرے بھائی ذرا توجہ کریں آجے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے کائنات والیاں نو درس دیتا ہے سبق دیتا ہے کہ صحابہ دا آپس اندر پیار ہے صحابہ دی آپس اندر محبت ہے صحابہ دی آپس اندر عقیدت ہے کافران نال نبی دے یار سخت نے آپس اندر بڑا پیار کر دینے بڑیاں محبتاں کر دینے میرے بھائیو توجہ کرے آجے اے تا تسی سنیا ہوئے گا کہ میدان کرب و بلا دے اندر نواسہ رسول جگر گوشہ رسول نبی دے باغ دا پھل بغیچہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی مسکران دی ہوئی کلی اونا دا پانی 3 دن میدان کرب و بلا دے اندر بند کر دیتا گیا اور میرے
بھائی مینوں تا کوئی اعتراض نہیں، میں تا نواسہ رسول نال پیار کرنا، اہل حدیث نواسہ رسول نال محبت کر دینے، اہل سنت نواسہ رسول نال پیار کر دینے، سانو تا اعتراض ہی کوئی نہیں، اسی انہاں نال پیار کرنے ہاں، محبت کرنے ہاں، اور ساڈا تا ایمان ہے کہ جیڑا انہاں دے ایمان تے انہاں دی عظمت اور شان تے شک کر رہا ہے وہ ساڈے نزدیک تا مسلمان ہی نہیں۔ لیکن میرے بھائی دوسری طرف میرا عقیدہ ہے کہ جیڑا حضرت صدیق دی صداقت نو نہیں مندا، جیڑا حضرت فاروق دی عدالت نو نہیں مندا، جیڑا حضرت عثمان دی سخاوت نو نہیں مندا، جیڑا حضرت امی عائشہ دی سیرت نو نہیں مندا، جیڑا حضرت امیر معاویہ دی سیرت اور سیاست نو نہیں مندا، وہ بھی ساڈے نزدیک مسلمان نہیں، وہ بھی دائرہ اسلام تو خارج ہے۔ تے جیڑا شان اہل بیت دی عظمت نو نہیں مندا، وہ بھی دائرہ اسلام تو خارج ہے۔ آویخ لے انہاں دا میدان کرب و بلا دے اندر 3 دن پانی بند ہویا ہے، میں تینوں مدینے دا ایک ایسا مظلوم شہید وہاں جیسے شہید نائی حضرت عثمان 1 دن نہیں 2 دن نہیں 3 دن نہیں 10 دن نہیں 20 دن نہیں، میرے عثمان اللہ 40 دن پانی بند رہا ہے۔ تے پوچھن والا پوچھدا ہے پھر عام بندے دا پانی بند نہیں ہویا، 24-25 لاکھ مربع میل دے حکمران نے، لیکن میرے عثمان نے نبی دے شہر دا احترام کیتا ہے، مدینے دی عزت کیتی ہے، ورنہ اے چند 100 باغی جڑے نے اے مدینے دے اندر کچھ بھی نہیں کر سکتے سی، تے میرے عثمان نے صحابہ نو روک دیتا ہے نبی دے شہر دے اندر خون ریزی نہیں کرنے، نبی دے شہر دے اندر لڑائی نہیں کرنے۔ میرے بھائی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو پوچھن والا پوچھدا ہے، آندا عثمان آج کئی دن گزر گئے نے، تیرا کھانا بھی بند ہے، تیرا پانی بھی بند ہے، میں تسیرت دیاں کتاباں اندر پڑھے آئے، البدایہ و نہایہ دی اندر پڑھے آئے، آپ نے 1 دن روزہ رکھے آئے، نفلی روزہ ہے، تے آپ اپنی وفادار بیوی حضرت نیلہ رضی اللہ تعالی عنہ نو فرماؤندے نے، نیلہ کو چیز لے کے لیا میں روزہ افطار کر لواں، تے حضرت نیلہ دیاں آنکھاں دے وچوں شام آنسو نکل آئے، آندیاں نے عثمان تانوں پتہ ہے گھر دے اندر کھانا بھی کوئی نہیں، گھر دے اندر پانی بھی موجود نہیں، تے میرے عثمان رضی اللہ تعالی عنہ نے حضرت نیلہ دے چہرے وال تکیا، تے آپ فرماندے نے نہیں نیلہ اگر گھر دے اندر کو تھوڑا بہت نمک موجود ہے تے نمک ہی لے آ، میں روزہ افطار کر لواں، تے نمک بھی موجود نہیں تے میں روزہ نیت نال کر کے رکھے آسی تے نیت کر کے افطار کر لواں گا۔ عثمان میں تیری عصمت تو قربان جاواں، عثمان عنایت اللہ ربانی میرے رفقا میرے نوجوان میرے بزرگ، عثمان تیری جتی دی خاک تو سارا جہان قربان کر دین۔ پوچھن والا پوچھ دے عثمان آج کئی دن گزر گئے نے، تیرا کھانا بھی بند ہے تے پانی بھی بند ہے، 10 بھوک پیاس لگ دیجے تے کی کر دے دے؟ تے حضرت عثمان فرماؤندے نے او پوچھنے والے جدو میں نو پیاس لگ دیئے میں پڑھنا یاسین، پھر کہہ دیو ایک دفعہ پھر کہہ دیو یاسین
والقرآن الحکیم انک لمن المرسلین۔ او پوچھنے والے جدوں میں نو پیاس لگ دیئے میں پڑھنا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین۔ اندے نے جدوں میں نو پیاس ستان دیئے بھوک ستان دیئے تے میں پڑھنا ان الذین قالوا ربنا اللہ۔ فرمان دینے وہ پوچھنے والے جدو میں نو بھوک پیاس ستاندی ہے میں رب دا قرآن پڑھنا شروع کر دینا تے قرآن دی برکت دی وجہ تو قرآن دی بہار دی وجہ تو اللہ میری بھوک بھی دور کر دیندا تے پیاس بھی دور کر دیندا۔ اللہ اکبر۔